آسان لفظ رکھنا چاہتا میں کیا کرا تو تارے میرے مصطفیٰ کریم کا پاک نے فرمایا وال دائیں بائیں دیکھن دی ضرورت کہیں نہیں آج بھی تساں اپنی نشستاں علماء دے رلے رکھو چاہ تو کو قرآن سمجھ آ تو کو قرآن اتنا آسان طریقے نال تڑے دل تک تڑے سینے تک تڑے من تک تڑے جی تک ودیت کرتے سن پہنچا دے سن رب دی ذات پاک دا قرآن بھی دعویٰ کریں دے لوگو میں رب تعالیٰ دی ذات پاک نے جڑا قرآن محبوب دے قلب مبارک دوتے نازل کی تے نا کہ قرآن کوئی اوکھی کتاب نہیں بلکہ قرآن سوکھی اللہ اکبر اے لفظ ذریعے اللہ چاہ میرے نال بل میں کو پتہ لگ جیسی قرآن چلو سرے کے چاکا چاہ قرآن اکھی کتاب نہیں سبحان اللہ قرآن اکھی کتاب نہیں قرآن سکھی کتاب ہے جنہاں قرآن خود پہ آدھے اور اللہ دا کلام ہے کہ قرآن آسان ہے جڑا اتنا آسان ہے وہ کو اجھا ہی نہیں ہے پڑھتا اللہ اکبر وہ جڑے مشکل مضمون ہیں کوئی بندہ انہاں دا 70,000 بہین دے کوئی انہاں دا ₹1,00,000 بھرین دے کوئی انہاں دا 2,000 بھرین دے کرے کوئی انہاں دا 2400 کڑا بھرین دے کوئی انہاں دا ₹1,00,000 بھری کرے وہ جڑیاں اوکھیاں زبانہ ہیں انہاں دوتے ایدہ خرچ کریں دے وے جڑی پئی تو آدھے گھر رہے چھے اللہ اکبر جڑی ہے تو آدھے گھر رہے چھے مسجدہ دے اندر کئی نسخے آج بھی قرآن مجید دے موجود ہیں تو آدھے گھر میں جا آج بھی قرآن مجید دے نسخے موجود ہیں مگر جڑی اتنی آسان ہے وہ کو وال کہیں نہیں دے دے تو ساؤں دے توجہ ہی نہیں کریں دے کنا تو ساؤں دی طرف اپنی توجہ مبذول ہی نہیں کیتا رب تعالیٰ دی ذات پاک نے فرما آج بھی اگر کوئی بندہ چاہ دے کہ میں کو رب دا قرآن سمجھ آونے خالق دی ذات پاک نے فرما والی ایویں کرے میرے علماء دے پاک بوہیں دوتے لنگ ونجے بس سوال اے چکرے سن محمد دین سمجھ آوے صحابہ کرام کہنے کلو میں دیا آقا دی پاک برگاہ وچ میں دیا اور بل سرکار دیا تے پاک اپنے غلامہ کو اتنے علمی فیضان دے نال مستفید فرمایا ہے بل جڑن بھی کوئی بندہ انہاں دے کل آوے ہاں بل نمیاں چاہتے دلیلہ نہ دکھیں دیا بس کی جو سوال مقدوت آویا میرے محمد دے غلام جواب دے چھڑے دیا جدے جو بڑی مقتدر شخصیات ہیں جدنا سیدی حضرت مولا علی مشکل کشا ہے شیر خدا ہے سبحان اللہ ہونا سا مشکل کشا یادے کھڑے ہیں مطلب کہیں دی طبیعت وال بھائی طرح تھی ونجے بھائی اہلی مشکل کشا ہوندن حالانکہ مشکل کشا تھا خدا آپ ہے تے میں سننی تھی تے احمد رضا تھی تے استادہ دے قدمہ کھڑتے ایک لفظ تاری خدمت چار کرنا چاہنا کہ مولا علی سرکار کو مشکل کشا نہ مولویاں کے نہ پیراں کے نہ تساں کے نہ میں آکھے انہاں کو مشکل کشا آکھن والا عمر بن خطاب سبحان اللہ جنہ دے چہرے دے رونق آ گئی مڈے دا تے جنہ دے مدے دے قبیلی ٹر دی بھئی میری اینک لاہو چا یا ول بئی طرح طبیعت کرو چا مگر کیونکہ میں اڈو پاکاں دا نہ کھڑا گنا اڈو ہی پاکاں دا نہ کھڑا گنا اوے پاکاں دا ذکر کرنا ہے ساڈے حصے ہاں پاکاں دا ذکر کرنا ساڈے حصے وچ رب دی ذات پاک نے دتے ایک دفعہ والتا دی خدمت وچ عرض کرنا چاہ آپ نے فرمایا مولا علی مشکل کشا شیر خدا تاجدار حل عطا رضی اللہ تعالیٰ عنہ سے انہاں دی خدمت دے اندر جنن بھی کوئی بندہ آپ دی خدمت وچ آویا سوال کرے ہا مولا علی سرکار ول کتاباں چاہتے کہنا دے دے آپ ول سوچ جو گم کہنا تھی دیا آپ جھٹ دیر تاکہ میں بیٹھ رہا میں نا ول جواب دے میں نا آپ دے فضائل کو پڑھتے دیکھو جٹن بھی کوئی بندہ ادک تو ادک بریک تو بریک نفیس تو نفیس سرک کے چاکا جا اکھے تو اکھا سوال یاد کر دے جو آوے ہاں وہ سوال کریں دا ہے مودہ جواب کہنا مقدہ مودہ سوال کہنا مقدہ ہی جواب پہلے مولا علی سرکار دی خدمت ایک بندے نے عجیب طریقے نال سوال چکی دا انہاں کے علی سے انہاں کے جی سے آپ فرمائے ایک گال دے سوچا انہاں کے کیا آپ فرمائے جتنا اکھا تو اکھا سوال اساں گلینے ہیں وال پکینے ہیں وال بندہ گلینے ہیں بھئی کون آوے تے مولا علی سرکار دے سامنے اٹھی تے جرت کرتے جیندے گردیں جیندے دلے جیندے پاسیں جتنی طاقت ہوئے جڑا مولا علی سرکار دے سامنے اٹھی تے سوال کرے
تو آپ کو اللہ دی ذات پاک نے کمال ملک عطا کیتے علم عطا کیتے اجا ساڈا سوال مکدا وندا دے تو ہوں ویلے جواب دینے دے تو آپ کو پتہ کیویں لگ ویندے این سوال دا جواب سبحان اللہ تو آپ کو پتہ کیویں لگ ویندے سوال دا جواب اے ہے آپ نے فرمایا ول میں تو کوئی گال کراں کبڑی سودا کہنا انہاں جدیں تواڈے نال نہیں تھے کبڑی دے آپ فرمایا میں تواڈے کول اگر پوچھاں چاہ تواڈے ہاتھ چ انگلیاں کیتی ہیں سبحان اللہ ہائے ہائے سبحان اللہ اگر میں تو مولا علی سرکار فرمایا اگر میں تواڈے کول پوچھاں جا تواڈے ہاتھ چ انگلیاں کیتی ہیں وہ کہ نہیں پانجن آپ فرمایا تیرا ہاتھ کچھ چ آیا کھڑے تائیں انگلیاں دا گنیاں ہی کہیں نہیں آنکھ نال ڈٹھیاں ہی کہیں نہیں تے کو کیویں پتہ لگ گیا بھئی انگلیاں پانچ وہ آگے مولا علی سائیں جیڑی شے ہر ویلے اکھ دے سامنے ہوے نا ہائے مولا علی سائیں جیڑی شے ہر ویلے بندے دے اکھ دے سامنے ہوے نا بندہ او کو نہ ہی دیکھے دا نہ ہی گنے دا وہ پتہ پانجن آپ نے فرمایا ہن ایک گال کراں انہاں کہ جی آپ فرمایا جی میں ہر ویلے تیرا ہاتھ تیری اکھ دے سامنے دا میں رب دی پوری کائنات دی میلی دی اکھ دے سبحان اللہ طبیعت ٹھیک کرو طبیعت ٹھیک کرو طبیعت ٹھیک کرو مولا علی سرکار دا نام